سیدنا عبد الرحمن بن غنم رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے جیڑا بندہ مغرب دے ٹائم تے صبح دے ٹائم پڑھدا ہے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد یحیی و یمیت وہو علی کل شیء قدیر۔ اے دعانا تین موقع سے آئی ہے تے تھوڑا تھوڑا فرق ہے نا الفاظ دا۔ فرمایا جیڑا بندہ اے دعا پڑھ دے میرے محبوب نے فرمایا 10 مرات کاتب اللہ لہو بکل واحدۃ، اللہ اے ایک واری نے پڑھے اللہ پاک اس بندے دے 10 درجے بلند کر دے گا۔ کنے 10 درجے، ایک درجہ اللہ دا مان نہیں، فرمایا 10 درجے بلند اللہ کر دے گا۔ فرمایا 10 حسنات، اے دے نامہ اعمال دے اندر اللہ 10 نیکیاں لکھ دے گا۔ فرمایا وما آمنو 10 سیئات، اللہ پاک اس بندے دیاں 10 برائیاں نو معاف کر دے گا، 10 برائیاں ختم کر دے گا۔ ورفع لہ 10 درجات، اے دے 10 درجے اللہ بلند کر دے گا۔ اللہ